اپنے یاراں متراں نوں گڈی دی۔ کوئی اک دو فوٹو ایتھے شوٹ کرنی اے۔ فل دیسی ماحول جیہڑا نا اوہ انجوائے ہو رہیا وے۔ اک کتا وے تے اوہ میں بوہا ڈھک رہیا وے۔ ہاں جی، تے welcome back حسن لائف ٹی وی تے۔ امید کراں گا مترو تسی ہووو گے ٹھیک۔ ولاگ بہت ہی زیادہ نیں، بٹ ایڈیٹنگ کرن the time نہیں لگدا ہے۔ تے اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ اج دا ولاگ انشاءاللہ ساڈا ٹارگٹ اے کہ اج ہی شوٹ کیتا جاوے، اج ہی ایڈٹ کر کے تے اج ہی جیہڑا نا اوہ اپلوڈ کیتا جاوے۔ ویکھو ہن کی بندا۔ اگے بڑی واری اسی انج ولاگ کیتے نیں۔ کیا کروں؟ کیا کروں؟ لو جی، اج دا جیہڑا ولاگ اے نا، اوہ سپیشل قسم دا ولاگ ہونا وے۔ اللہ کیتا پارٹی تے۔ اج دا جیہڑا ولاگ اے، اوہ میں پارٹی دینی اے اپنے یاراں متراں نوں گڈی دی۔ تے اللہ کیتا ویکھو ہن میں، محمد تے اوہ اپنا محمد معاذ اے۔ محمد معاذ صاحب دی طبیعت تھوڑی جیہی خراب اے تے محمد نوں جیہڑا نا سکولوں ہو گئیاں نیں فیر دو چھٹیاں۔ اج ہفتے دی تے اتوار دیاں دو چھٹیاں جیہڑیاں نیں ہو چکیاں نیں۔ ایہہ نہیں پانا، یہ نہیں ہے، یہ نہیں پانا۔ گڈی دا جیہڑا سپیشل قسم دا ولاگ اے نا، اوہ اسی پہلاں ہی اپلوڈ کر چکے آں۔ تے ہن اسی چلنے آں کپوروالی۔ راتی جیہڑا نا اسی آپی ڈیرے تے ہی کچھ پکاواں پکوواں گے۔ ہن چلنے آں اپنا بازار تے کوئی نہ کوئی شے لے کے آؤنے آں کہ شامی کیہڑی شے پکائی جائے۔ پہلاں ساڈا پروگرام سی کہ ٹکے لائیے، فیر اک دو بندہ آہندا ٹکے نہیں، تے ہن وڈا گوشت جیہڑا نا اوہ لے کے آؤنے آں، کوئی 2 کلو، 2-2.5 کلو اوہ لے کے آؤنے آں تے اوہدی جیہڑا نا کوئی راتی بہترین قسم دی کڑاہی پکاواں گے۔ اسی ٹر پئے آں کپوروالی کو سامان لین، گوشت لیاؤنا تے ہور کافی زیادہ جیہڑیاں چیزاں نیں نا، اوہ آپاں لے کے آؤنیاں نیں۔ Struggling 'cause I'm all you had. You should know that's all in your head. جی، گڈی دی پک چیک کرو۔ ہے کہ نہیں پورا دا پورا بمب؟ جی مترو، اسی نا کپوروالی چلے ہاں تے میری صلاح سی کہ کپوروالی جان توں پہلاں نا نہر دا نظارہ ویکھ لئیے۔ کوئی 3-4 دن ہوئے ہن، اسی جیہڑا نا اوہ نہرے نہیں ساں آئے ہے۔ تے چیک کرو، نہرے آئے آں اپنی نویں گڈی تے، تے پورے بھاراں دے نال جیہڑا نا اوہ نہر چلن ڈئی اے، وگن ڈئی اے، اوتوں سن سیٹ ہون ڈیا وے، سوہنا نظارہ وے۔ تے ہن کوئی اک دو فوٹو ایتھے شوٹ کرنی اے گڈی دے نال، اوہ تسی آؤن والے دناں دے وچ فیس بک، انسٹاگرام تے ویکھ لوو گے۔ ٹماٹر تے آہ گھیو شیو تے ہور جنیاں وی شیواں ہن تے گوشت جیہڑا اوہ ہاں لے آندا۔ تے اللہ کیتا ہن جیہڑا نا اوہ صرف ویٹ کیتا جان ڈیا۔ گوشت چیک کرو، گوشت وی جیہڑا نا اوہ لے آندا وے۔ تے ہن صرف ویٹ اے منڈیاں دا، مغرب دی نماز پڑھیے تے اللہ کیتا امید اے کہ منڈے گھنٹے ڈیڑھ دے وچ وچ آ جان گے، فیر آپاں شروع کریے تے پروگرام جیہڑا نا اوہ پورے بھاراں دے نال۔ بیسیکلی میں پارٹی دین لگا اوہناں نوں، تہانوں پہلاں وی دسیا۔ کڑاہی جیہڑی اوہ آ چکی اے تے باقی ساڈے یار متر جیہڑے نیں اوہ وی آ چکے نیں۔ تے مغرب the time سی تے ہن کچھ عشاء دی نماز وی اساں پڑھ لئی اے تے ساڈا پروگرام ڈیلے، ڈیلے، ڈیلے تے ڈیلے ہی ہوندا جا رہیا اے۔ تے ہن یار متر آ گئے نیں، ہن ڈیرا سجن لگا وے۔ تے ہن اللہ کیتا 12-1 وجے تیکر انشاءاللہ، انشاءاللہ ڈیرا ہی سجدا رہوے گا انشاءاللہ۔ پروگرام شروع ہون توں پہلاں ہی ہور اک شومت لگ گئی اے۔ ساڈا اک بلب سڑیا، اک لائٹ ساڈی سڑ گئی اے، فیر اس توں بعد تریشو نہیں پیا چلدا۔ کیوں؟ اللہ کیتا، ایہہ الیکٹریشن ویکھ لو، ایہہ دوروں دوروں ایہدے کول تاراں جیہڑیاں دور رکھنیاں نیں تساں۔ رکھی پروگرام شروع ہو گیا وے تے ہور ادھے گھنٹے تیکر جیہڑا نا اوہ پک پک جائے گا۔ کئی جیہڑا نا روٹیاں تے ٹھنڈی قسم دی جیہڑیاں بوتلاں نیں نا اوہ لے آئیے۔ ہن میں تے طاہر بھائی چلے آں بوتلاں لین تے روٹیاں، تازیاں فریش قسم دیاں روٹیاں لوان۔ لو جی، اک ہور آ چکے نیں، پنج بندے تے اسی آں۔ تے اک ساڈا پروہنا آیا ہویا جنہے ساڈے نال کھانی اے۔ تے اک کتا وے تے اوہ میں بوہا ڈھک رہیا وے، اوہ باہر ہی اے۔ کرو نظارہ، پورے بھاراں دے نال جیہڑا نا اتے بہہ کے فل دیسی ماحول جیہڑا نا اوہ انجوائے ہو رہیا وے۔ ہوا وی نہیں چلدی پئی۔ اج ہوا وی نہیں پئی چلدی ہے، پر چیک کرو۔ اچھا تے مترو، حسن بھائی کھوا رہے نیں اج پارٹی سانوں۔ ماشاءاللہ کڑاہی اتے پئی۔ ٹھیک اے۔ تے کڑاہی بالکل تیار ہون والی اے۔ زیب بھائی انتظار کر رہے نیں، منہ چ پانی آ رہیا۔ بھائی ادھر آیو۔ ٹھیک اے۔ تے ایہہ ذرا تھوڑے تھوڑے ویو لیو ہاں۔ سعودی آلیو چیک کرو، دبئی آلیو چیک کرو۔ تے باقی جیہڑا نا ٹیسٹ کھا کے دساں گے۔ ٹیسٹ جیہڑا تہانوں کھا کے ہی پتہ لگے گا۔ چیک کرو۔ ایہہ بس۔ طاہر بھائی اوہ پراں بیٹھے نیں۔ زوہیب بھائی ول وی۔ زوہیب بھائی۔ چیک کرو جی، فراز بھائی کی ٹیسٹ اے؟ بھائی مینوں نہ پچھو، بابر بھائی نوں پچھو۔ بابر بھائی کی ٹیسٹ اے؟ مزیدار اے بھائی، کھا کے چیک کر لو۔ زوہیب بھائی؟ بھائی کیمرہ بند کرو، کھان دو۔ طاہر بھائی؟ میاں میاں۔ میں نا چس آ گئی اے، چس آ گئی اے وی آئی پی قسم دی۔ چیک کرو۔ ایہہ چس آؤن ڈئی اے استاد جی۔ اللہ کیتا کھا پی کے تے مست قسم دا نا رج گئے آں۔ سواد آیا، میں نا کی سواد آ گیا، چس آ گئی۔ تے ایہہ سی اج دا ولاگ۔ امید کراں گے ولاگ آیا ہوئے گا تہانوں پسند۔ ولاگ پسند آیا تے اگے شیئر کرو، چینل حسن لائف ٹی وی نوں سبسکرائب کرو، فیس بک تے ودھ توں ودھ شیئر کرو۔ ٹائم نہیں ملدا ایڈیٹنگ کرن دا، ولاگ تے بہت ہی زیادہ کول پئے نیں، ایڈیٹنگ کرن the time نہیں لبھدا ہے۔ تے انشاءاللہ تعالیٰ کوشش کرنے پئے آں ٹائم ٹو ٹائم کڈھ کے تے جیہڑے نا ایڈیٹنگ کر کے تہاڈے تیکر بہتے توں بہتے گھینٹ توں گھینٹ، مست توں مست ولاگ لے کے آئیے۔ ملنے آں تہانوں نیکسٹ ولاگ تے انشاءاللہ۔ رب راکھا۔